السلام علیکم، کی حال چال آ میرے مترو بیلیو؟ ہور سب ودھیا ٹھیک ٹھاک ہو گئے؟ ہور سناؤ فیر۔ اج تہاڈے لئی اک نواں ولاگ لے کے آئے آں جی۔ ویکھو، اج نا مربعے آئے آں تے اج تہانوں وکھاؤنے آں بئی جامنو دی چھاں دا کنا مزہ ہے۔ اوہ دیسی ماحول پورا چلے گا، ٹھیک آ۔ ایہہ میرے مگر آ جامنو، ٹھیک آ۔ جامنو نوں لگا وا بور تے نکے نکے نا جامنو جیہے نکے نکے لگن ڈئے نیں، ٹھیک آ۔ تے چھاں ایہدی پوری زبردست ٹھنڈی ٹھار۔ میں نا منجی ہووے ایتھے تے چودھری صاحب پورا نظارہ آوے، ٹھیک آ۔ تے آہ ویکھو، اگے تہانوں ہور بوٹے وکھاؤنے آں۔ ایہہ ویکھو، ایہہ زیتون دا بوٹا۔ ایہہ ویکھو، نکے نکے زیتون دے نا، ایہہ ویکھو، ایہہ زیتون دے نکے نکے نا پھل لگ گیا ایہنوں۔ ٹھیک آ، ایہہ بڑی گل وا، اللہ پاک نے قرآن پاک دے وچ ایہدی انجیر دی ذکر آیا، انجیر دیاں قسماں کھادیاں نیں۔ ٹھیک آ، ایہہ ویکھو، ایہنوں بوٹے نوں لگا آ۔ نال وا مٹھے دا بوٹا۔ تے ایہہ اوہ وا اپنا باجرا جیہا جیہڑا، ٹھیک اے، ایہہ اوہدے بوٹے پچھے آ۔ پورا یار دیسی ماحول، ٹھنڈ ماحول، نظارے، پورے نظارے نیں۔ اوہ ٹیوب ویل اگے چلن ڈیا۔ ویکھو، کوئل وی بولن ڈئی آ۔ ویکھو یار، کڈا ماحول آ دیسی ہے۔ پورا کناں نوں سرور تے میں نا بئی چھڈ گل ای دیو۔ ایہہ ویکھو، پچھے کوئل بولن ڈئی اے، ایدھر کوے تے جامنو دا بوٹا۔ ایہہ فیر جامنو دا بوٹا وا بھائی۔ ایہدے تھلے میں نا کتے منجی منجی ڈٹھی ہووے نا، تے میں نا ایسی سوادی نیند آوے۔ ایہہ ویکھو، کوے وی بولن ڈئے نیں۔ ایہہ ویکھو۔ ایہہ اگے ویکھو یار، کڈا پیارا ہے، کڈا مزہ۔ اوہ سامنے بیٹھی اے، شاید تہانوں نہ ویڈیو دے وچوں، اپنا کیمرے وچوں نہ دسے، میں کہ بولدی۔ ویکھو یار، قدرت دے کڈے مطلب نزدیک ہو کے ایہہ چیزاں ہوندیاں نیں۔ اوہ میرے مگر بیٹھی آ۔ لو جی، بندے وی پہنچ آئے آ بکرے لے کے، بکرا بکرا چارن لئی۔ اوہ ویکھو، اوہ کوئل وچ بیٹھی۔ ایہہ بیری دا بوٹا وا، ایہہ اگے امروداں دے نیں۔ چنگے وڈے ہو گئے آ امرود، لگے لگے کوئی نئیں گے۔ ایہہ وی امروداں دا اگے بوٹا وا، ایہہ فیر شتوت آ گیا۔ ٹھیک اے، ایہہ تھلے کوئی والا مالٹیاں دا، گلگل دا۔ اچھا، ایہہ اپنا کھجور۔ ایہہ نیں دیسی ککراں۔ ایہہ جی پنڈاں دے نیں، پنڈاں دے ماحول اے۔ ایہنوں آہندے نظارے پنڈاں دے۔ ایہہ ویکھو، اگے درخت ای درخت آ۔ ایہہ ککراں نیں، پہاڑی ککراں جنہاں نوں آکھیا جاندا، جنگلی ککراں۔ ایہہ ساریاں اگے نیں۔ ٹھیک اے۔ ایہہ اپنی کھلوتی موٹر سائیکل۔ موٹر سائیکل دی رہ گئی وچ چابی تے آپ اگے نکل گئے اسیں۔ اچھا ویرو، ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کریو تے چینل نوں سبسکرائب کرو، ساڈے نال جڑے رہو۔ تہانوں انشاءاللہ ایہو جیہیاں نیچر چیزاں قدرتی وکھاؤندے رہاں گے اور نظارے لیندے رہاں گے۔ اللہ حافظ۔